ارزقتن و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد رب صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد صلوات مل کے سارے صاحبان بلند آواز ماشاءاللہ جس سلوش و عقیدت نال ذکر پاک دا اہتمام ہے، محنت دی قبولیت دی خاطر بھی صلوات مل کے پڑھو۔ کتنا پڑھنا ہے؟ نہیں دیکھ لینا پھر میں پروگرام ڈسٹرب جی ٹھیک۔ لا علاج مرضاں دی علاج گاہ ہے مجلس حسین، جتنے بیمارن صحت یابی دی خاطر بھی صلوات مل کے پڑھو۔ اپنے آپ نو تھوڑا محسوس نہ کرو اسی ذکر دے محتاج ہاں، ذکر ساڈا محتاج نہیں۔ جتنے بیٹھے ہو کافی ہو، اپنی اپنا کشکول ہے، اپنی اپنی خیرات ہے۔ امام حسین دی مجلس ہی ہوندی ہے، پاویں 1000 بندہ ہوئے تو پاویں 10 بندے ہو، تو تسی مہربانی کرو ایک وردی صلوات سارے مل کے باجماعت کرو۔ بانی مجلس دے جتنے مرحومین اس دنیا تو چلے گئے، انہوں دی بلندی درجات دی خاطر، اور جتنے صاف حاضر بیٹھے ہو ایک دفعہ اپنے اپنے مرحومین نو یاد کرو، انہوں دی بلندی درجات دی خاطر بھی صلوات مل کے صلی اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سب بولو نعرہ حیدری، حسینیت، یزیدیت، قاتلان حسین تے لعنت، پاک سیدہ دا دل دکھانا لیا تے لعنت، مل کے بواز بلند صلوات پڑھو۔ ہے جی اجازت ذکر پاک شروع کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نبرا قلوبنا بمصائب الحسین، صلوات۔ اما بعد فقد قال اللہ تعالی فی کتابہ المجید، بسم اللہ الرحمن الرحیم، یوم ندعو کل اناس بامامہم، الصلوات۔ سب تو پہلے دعا ہے کریم اللہ تمام احباب دا ذکر پاک شٹورا یا قبول و منظور فرماوے۔ جتنے جتنے قدم چل کے صف ذات تشریف لے آئیو، دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے تواڈے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ جڑے آئے بیٹھے ہو امام حسین تانوں کسے دا محتاج نہ کرے، تو انتہائی واجب الاحترام سادات و مومنین سنی شیعہ صاحبان، اس دنیا تے جو بھی آیا اس ایک دن جانا ضرور ہے۔ صدا شاہی یا اللہ دی ہے یا میرے مرشد حسین دی ہے، میں تو تھوڑا محسوس نہیں کر رہا، جتنے بیٹھے ہو میرے واسطے کافی ہو۔ وعدہ وفائی ہو گئی، جناب دے چہریاں دی زیارت ہو گئی۔ اتھے راجہ منزل میں پہلی دفعہ آیا، ذکر میں پہلی دفعہ نہیں کرن لگا، نہ تسی میرے تو انجان ہو نہ میں تواڈے تو انجان، نہ کیوں حسینی رشتہ انجان نہیں ہوتا۔ تو
تو جڑے بیٹھے ہو اگر مہربانی کرنا، اگر کوئی سمجھ آوے تو بول پینا تاکہ ماحول سونا ہو جائے کہ یا صدا شاہی اللہ دیے یا میرے مرشد حسین دیے. جیڑا آیا اس جانا ہے، میں بھی جانا ہے، جڑے تسی بیٹھے ہو تساں بھی ٹر جانا ہے. کئی ٹر گئے، کئیاں ٹر جانا ہے، رہنا اتھے کسے بھی نہیں. اور موت دے بعد ہر رشتہ ختم ہے. بہت مہربانی جی. ہر رشتہ ختم، پتر دا رشتہ ختم، دھی دا رشتہ ختم، جنہ پیچھے پتہ نہیں کی 7 سمندر پار کر کے پیٹ کٹ کے انہوں نے پالی دے. کئی جھوٹ بھی بول لیندے نے اولاد دے رزق واسطے، کئی جناب فراڈ بھی کر لیندے نے، کئی جناب حق حلال دی کما لیندے نے کہ بچے پال جان. لیکن اسی دھوکھے چ مارے جا رہے ہیں. اے حلال دیکھو، بچے دی پرورش واجب ہے، واجب نہیں اوجب ہے، لیکن لقمہ حلال دا کھوائیں. مر جانا ہے تو مرن تو بعد پتر دا بھی رشتہ ختم ہے، دھی دا بھی رشتہ ختم ہے، والدین دا رشتہ ختم ہے. سکا پتر جنازہ پڑھائے نا تو کی یاد ہے، ہون میرا ابا نہیں، ہون تیرا بندہ ہو چکا ہے. جڑے بولے نہیں کیوں اس گل کوئی شک ہے؟ ماں پیو دا رشتہ کوئی نہیں، بہن برا دا رشتہ کوئی نہیں. اور گورے کمال کر دیتی، وہ تحقیق کردا ہے. اس آکیا موت سب تو پہلے بندے دی شناخت ختم کر دی ہے. بہت مہربانی. آئی ڈی کارڈ کی ہے جڑا ساڈے جیب وچ ہوندا ہے، شناختی کارڈ. وہ بندے دی شناخت آئی ڈی ختم کرے گی، واپس لے لوے گی. ایدو سونی راجہ منزل والے میرے کو مثال ہی کوئی نہیں، پہلی دفعہ آیا نہ تہاڈا چنگا سنے ہیں، لیکن میرے سامنے چلو جتنے بھی ہو کافی ہو. اگر تسی بول پو کہ میرے آمن دا مقصد پورا ہو جائے گا، شناخت ختم کردا ہے. ایدو سونی مثال میرے کو کوئی نہیں. میں جناب علی رضا آف محمدی پور ذات دا سید، میں مرنا ہے ہوں، میں سید علی رضا ہاں. جے مردیاں جانا ہے، جے میرا تو کوئی لگتا جائے یا گجراتوں جائے، مختلف علاقوں جائے، کسے جا کے نہیں آکھنا علی رضا نو غسل ہو گیا ہے. علی رضا نو کفن ہو گیا ہے. ایک کو لفظ ہر کوئی بولے گا، انہوں نے آکھنا ہے میت نو غسل ہو گیا ہے. تسی بولو تامی گال لین جیے، نہ بولو تامی گال لین جیے. روح ہے سید چودھری چیمے چٹھے شاہ جی وڑیچ جی، روح نکل دی گئی. نہ کوئی چیمہ، نہ کوئی چٹھا، نہ کوئی چودھری، صرف میت. شناخت ختم ہو جانی ہے، نہ ختم ہو جانے ہیں. 4 دن دی زندگی ہے، ہر شے ختم ہو جانی ہے. ہاں کھاریاں لیو، اگر موت دے بعد کوئی رشتہ باقی رہ جانے تو صرف فقط امام دا رشتہ ہے. کیڑا رشتہ ہے؟ امام دا رشتہ. اللہ اکبر. میں آکھ رہا چند بندیاں کھلو کے، کوئی شیعہ پیادہ ہے، کوئی سنی پیادہ نہیں. یوما نادو کلا اناسم بے امامہم. اگر موت دے بعد کوئی رشتہ باقی ہے تو امام دے. اللہ اپنی لاریب کتاب بھی ارشاد فرما رہا ہے، میں اپنے بندے دا حشر و نشر دے امام پیچھے کرا. جیڑا میسیج پیغام میرا مسلمان بھائی 4 دن دی زندگی ہے، امام سوچ کے بنائی. امام ایتھے وقت ہے، آپشن ہے. روح نکل گئی، دفن ہو گیا. عالم برزخ دا پریڈ کٹ کے میدان محشر، اوتھے پھر تو نہیں بدل سکتا. اور جنہوں دل چ وسا کے قبر چ جانی، اللہ او دے پیچھے کھڑیاں کرنے.
کھاریاں جو قریب ہے تواڈے کوئی جہلم دا ٹول پلازا نہیں کہ جتھے ویکھیا لمبی قطار ہے تے چھوٹی قطار ہی داخل ہو جاؤ. او ملا جی دے ابو دا ویڑا نہیں، اللہ دی بارگاہ ہے. اوتھے کوئی کمی پیشی نہیں. جنہوں دل وچ وسا کے لے جانے حشر و نشر ہونا ہے، وہ دے پیچھے آپشن ہے. اج کل پرسوں جیڑا کوئی ملدا اس نالے گال پہنچاؤ. ہاں میں امام کیڑا بنایا ہی سوچ کے بنائی، رات دی تنہائی چ کلیاں بہ کے دل دی گہرائی چ جا کے سوچ ہاں جیڑا میں امام بنایا یہ دے پیچھے میرا حشر و نشر ٹھیک ہوئے گا. میں تے کہ میسیج پیغام جناب تک پہنچانے اگر انہاں باتاں تے جڑے بول رہے انہاں نو سلام ہے. مجلس حسین جانا کمال نہیں ہے، تو کچھ لے جانا کمال ہے. اگر ایک ذہن تک بھی میرا کوئی جملہ پہنچ گیا میرے آمن دا مقصد پورا ہو جائے گا، میرا بارواں راضی ہو جائے سب کچھ ہے. امام بزرگوں مالک کلات تے سایہ قائم روے جے کڈا سونا امام حسین دی مجلس وچ تعید کر رہے ہو. زبان ہوئی چنگی جڑی انہاں دے ذکر وچ بولے، اس زبان دا کوئی فائدہ نہیں جڑی گلیاں بازاراں موڑاں چوکاں چ بولے اور امام حسین دی مجلس وچ نہ بولے. اللہ دیتی زبان انہاں دے ذکر دی تائید واسطے. امام سوچ کے بنائی. اج یہ آپشن ہے مرن تو پہلے پہلے زامہ دی تانی دا کوئی پتہ نہیں ہو، سوچ کے میں امام کیسا بنایا. چلو میں مزید آسان کرنا ہو سکتا ہے سارے جڑے ہے ندا 15 بیٹھے یہ میرے نہ بول پین ہے. یاد رکھنا کھاریاں لیو شیعہ نہیں آکھیا. اللہ لا ریب کتاب وچ ارشاد فرمایا ہے یوم نادعو کل اناس بامامہم. یہاں تے آکھو آیت کوئی نہیں تے جے آیت ہے تے قرآن دی اس آیت دے روح نال میں آکھن نہ تے تیار ہو گیا کہ جنہ حضرت ابو بکر رضی اللہ عنہ دل وچ وسایا امام انہاں دا حشر و نشر حضرت ابو بکر پیچھے ہونا ہے. جنہ حضرت عمر نو وسایا انہاں دا حضرت عمر پیچھے ہونا ہے. جنہ حضرت عثمان نو وسایا انہاں دا حضرت عثمان پیچھے حشر و نشر ہونا ہے. اور واحد اسی شیعہ نے حیدر کرار ہاں جڑے ایتھے بھی چوکاں وچ بھی ہر پاسے آنے ہاں یا ساڈا حشر و نشر علی پیچھے ہونا ہے یا علی دے 11 پتراں پیچھے ہونا ہے. بہت مہربانی میں صدقے ہوں. اللہ اکبر. یا علی پیچھے یا علی دے 11 پتراں پیچھے. اسی ڈنکے دی چوٹ دے پہ آنے ہاں. اساں امام وسا لے ہوئے اساں سوچ سمجھ کے وسائے. ساڈے وچ کوئیوں بھی نے جنہاں تحقیق نال امام وسائے نے. عقل شعور نو جاگر کر کے امام مننے. ساڈی کوئی ضد نہیں تسی لازمی علی تے علی دے پتراں نو وساؤ، لیکن قرآن دی آیت دے تحت اے ضرور سوچی کہ حشر و نشر ہونا امام پیچھے کھڑی ہو جدے پیچھے تیرا حشر و نشر چنگا ہوئے. ذاکرہ جی پہلی دفعہ آئیں کوشش تے کرنی ہے نا کھاریاں چ دعا لے کے جائیے اور دعا نال ہی ذاکری دا پھول وددا ہے. تو میں کوشش کرنا مزید آسان کرنا. کھاریاں تھانے چ جناب کام پی گیا. کھاریاں تھانے چ کام کی پی گیا چلو میں دسنا چھوڑ فدیقت ہے. ہوں جانا ہے جی تھانے دار کول چوکی انچارج کول اتھوں بچہ اپنا اٹھانا ہے. پہلے گھر میٹنگ ہوندی ہر گھر دی گل ہے. ہاں جی کیڑا بندہ کھڑی ہے سفارشی اتنے او فلانا اور نہیں تینوں کی پتہ ہے فلانا بندہ وہ کھڑی ہے جدی ایس ایچ او کان دھر کے سنتا ہوئے انہوں رد بھی نہ کر سکے انہوں اٹھائے بھی نہ. ہوں بولو نہ بولو تاری اپنی مرضی ہے. پہلی دفعہ اتنے میں آیا تھوڑے کو دعا لین واسطے آیا. ذکر مالکاں دا ہی کرنا ہے وہ چاہے کوئی بھی آوے لیکن سمجھ آوے عادل امام دے منن والے ہو. سمجھ آوے عدل کرو گے بولو گے ضرور ٹھیک ہے. تھکاوٹ ہے دن بھر رات دیاں ڈیوٹیاں نے تہاڈا بہ جانا بھی عظیم عبادت ہے. اگر سمجھ نہ آوے بے شک نہ بولنا. بندہ وہ کھڑیے جدی ایس ایچ او سنے انہوں رد نہ کرے. انہوں جی اگر خالی اٹھانا بھی سو تو کوئی 100 باری سوچے یار ہے بندے نے میں اٹھا دین لگا. تے صاف دامن ہوئے کریکٹر دا کلیئر ہوئے شریف ہوئے جنہوں نال کھڑیاں کوئی ساڑی بھی عزت ہو جائے.
پتہ نہیں کون بولے تے کون نہ بولے، میں کوئی مجمع ویکھن آیا؟ میں تے امام حسین دی مجلس وچ شعور اجاگر کرن آیا، کوئی میسج پہنچان آیا؟ افضل علی گل ظرف والے 72 ہون تے لکھاں تے ہیوی ہو جاندے نے، جیڑے بیٹھے ہو میرے واسطے کافی ہو، میں مطمئن ہاں، میں مالکاں دا ممبر تے کھلو کے ذکر کرنا پیا سار چاہنا، نکا جہا تھانے کھاریے دا گناہگار بشر ایس ایچ ہوئے او دے کولو تو بندہ اٹھوانا ہوئے تے سفارشی کوئی بڑا صاف دامن کریکٹر دا صاف لے کے جانا ہے، وینے کہ ہر پاسے کلیئر ہوئے، نکے جے تھانے کے جانا ہوئے تے تنو عقل شعور ہے، سفارشی چنگا تے صاف دامن تے شریف کھڑی دے، او اللہ دی عدالتی، ہن یاد رکھی امام اونو لے کے جائیں جدے دامن اچ نہ شراب دی چھٹ ہوئے، نہ بت پرستی دا سجدہ ہوئے، نہ شرک دا دھبا ہوئے، اگلی گل تے ساری بول پوے گے، نہ منافقت دی بو ہوئے۔ بولو جی جنہوں سمجھ آ رہی ہے میں صدقے ہوں، کوئی گفتگو پسند آ رہی ہے جناب؟ میں بسم اللہ کرا اسے ذمہ نہیں جی ایک دو بات سنو، دکھاں دی سطر پڑی ہے، طالب دعا ڈھیر دعا مل گئی، میری حسیت اوقات تو چوکھا تسا میری حوصلہ افزائی کر دیتی، امام حسین تو وسدہ رکھے، عزادارو تو آڈے نال بہارا نے اور تسی سیدہ زینب دی دعا دا اثر ہو۔ چلو میں اگے دسنا لیکن میں اپنی موضوع تے ہاں اس نو کمپلیٹ کر لواں کہ ہن امام جڑا کھڑنی نا صاف دامن ہوئے، جدوں نال کھڑیاں کوئی میدان معاشر او دی بارگاہ چ تیری بھی عزت ہوئے۔ اچھا تو جے تسی سفارشی کوئی چور ڈاکو لے جاؤ، کوئی نہیں سمجھ آئی، جدے تو کوئی 5-7 ایف آئی آر ہوئے تو وہ جا کے آ جی تھانے دار جی ساڈا چور تے چھڈو، انہیں آنا ان کے بعد ہی چھڈاں گے، پہلے انہوں لمیاں پاؤ، بولے نہیں تسی میرے نال۔ میرا مسلمان بھائی ویکھی اللہ دی عدالت وچ سفارشی کوئی نہ سوچ کے کھڑی، ہر پاسوں کلیئر ہوئے تے جدے اپنے تے ایف آئی آر ہوئیاں نا تہاڈا حشر و نشر بعد وچ ہونا تے پہلے ਉਹਦਾ ہو جانا۔ شراب دی چھٹ تک نہ ہوئے، بت پرستی دا سجدہ نہ ہوئے، اجے بھی کچھ چہرے پریشان ایک حکمران دے پتر شراب پی لی، مہربانی بھائی جوان مہربانی تیرے قدمت میرے ہاتھ نے بھائی، عزادار امام حسین دا جڑا تائید کردا ہے عزادار دی جتی ساڈے سر دا تاج ہے، لیکن بولو مہربانی ہوئے گی تواڈی، میں جملہ تواڈے ہمت تے پہنچانا ہے، تسی بولو تو ذاکر اچھے طریقے نال ادا کر دے، جتنی ہو کافی ہو، مجلس تے امام حسین دی ہے نا، تھوڑیاں دے وارث بھی بیٹھے نے، بس ہو سکتا ہے مجلس مالکان دی نظر پتہ نہیں کتنی قبول ہوئے، جدے چ وخاوا کوئی نہیں، جتنی اوقات بسات ہائی اتنی انہیں پھوڑی پا لے، اور پھوڑی دا مقصد بھی یہی ہے خلوص مجلس ہوئے، اس مجلس ایک حج اور زواری دا ثواب ملتا ہے، پھر لمبا ٹاپک ہے جیڑی مالکان دی خوشنودی واسطے ہوئے، بندیاں دی رضا واسطے نہ ہوئے، اپنے کاٹن دے جوڑے پا کے تے مکا کے تے سویرے نہ آگیا بلے بلے ہے آ گیا تے وہ آ گیا تے انج ہویا تے ہو گیا تے وہ بالا کٹ گیا تے وہ کرلاٹا کٹ گیا، امام حسین دی مجلس ہے یا کھاڑا ہے؟ بولو جنہاں سمجھ آ رہی ہے؟ اے یہ ہر بندہ بیٹھ کے مولا دے فضائل تے مسکرائے، داد دے، روح دی غذا لے، انہاں دے غم وچ ہائے کرے، آنسو بہائے، تے دا نہ ہی مجلس۔ اللہ مولا بما میرے سانو اس ذکر نال مخلص ہون دی توفیق عطا فرمائے، جڑے بیٹھے ہو یقیناً ذکر پسند بیٹھے ہو۔ ایک حکمران دے پتر شراب پیتی، ہن تانوں پتہ ہے میں نام نہیں لینا کہ میں 8 ربیع الاول تاڈی پڑھنا بھی نہیں جا، کوئی تھوڑا جہا آپ بھی ہمت کریا کرو کہ پتہ تانوں سارا ہوندا ہے، ماواں دیاں جھولیاں چ تسی درسی آل محمد لیندے آئے ہو، ہوں ہی تسی ذرا پیڈے پکے کھاری آلے ہوئے ہو، تو میں بھی محمدی پور دا ایڈا کچا تے میں بھی نہیں ہے، مہربانی بھائی اشارے تے پہنچو۔ او بندے آ گئے ہر معاشرے چ کھاریاں گجرات نہیں سمجھنا تے کنے سمجھنا ہے، کھچرے سمجھ دیو سیانے۔ وہ 5 بندے کٹھے ہو کے آگے حکمران نو آندے نہیں، ہاں جی ہو پتر تو آڈے
چلو انہیں آخیا جی تاری عدالت کیسی ہے، چلو تھوڑی جی گل اسی کرنے، انہیں آخیا برابر تے چل رہی ہے، امیر غریب ایک جہا ہے، کوئی امیر کرے انہوں بھی گناہ وہی سزا ہے، کوئی غریب کرے انہوں بھی سزا ہے، کوئی چھوٹا بڑا نہیں، سب ایک صف میں ہیں۔ انہوں نے کہا اچھا اچھا ماشاءاللہ جی کیا بات، تے جے کوئی شراب پیوے کوڑے، اچھا بادشاہ جی یہ چھپ لک کے سارے دے سامنے، انہوں نے کہا چھپ لک کے نہیں ماری دے، جڑے ویلے امیر غریب دی عدالت ایک جی ہوئے پھر رعایا دربار سجیا جاندہ ہے، رعایا آمدی ہے میں تخت تے بومنگا، پھر انہوں جلاد حبشی کوڑے مارے گا، پورے علاقے نو پتہ لگ جائے گا اس حکمران دیواری جنہیں شراب پینی ہے دا حال ہن ویکھو پکا پیڈا پہ کر دینے حکمران، انہوں نے کہا اچھا اچھا واہ بھائی واہ، ایک دو جنوہ دینے ویکھو حکمران نہیں ہوئے تے انج دی ہو، شرط توجہ رات بستر تے بھی پتر دے حق کچھ تسی دعا کرو گے، ذاتی اوقات نے کوئی نہیں، امام حسین دی اطاعت ہی نازہ ہوندیاں نے، ایسی اپنے گربان وچ ویکھیے سانو سارا پتہ ہوندا سی کیاں، وہ کرما دی چادر پا چھڑ دے، سانو سارے والا آ جاتے، تواڈے مومناں دیاں دعاواں نال سارا سلسلہ چل رہے ہیں، جی عزادار دی عزت نہیں تے کی دی عزت، جاگنا بھائی پوری توجہ، بچہ بھی سمجھے گا، انہوں نے کہا ماشاءاللہ سبحان اللہ جی کیا عدالت ہے، سبحان اللہ، ایک دوجے دے سامنے تعریفاں کر کے انہوں نے پھر ایتھے پھدیا، انہوں نے کہا تے جے تہاڈا پتر پیوے تے پھر بھی انج کرو دے، انہوں نے کہا لے تنوں دسیا نہیں امیر غریب ایک جے ہے، انہوں یہ آئی کہ پوچھ دے ہی نہیں نہ پہ بولے نہیں تسی میرے نہ، انہوں نے کہا اچھا اچھا پتر واری بھی یہی ہے بھائی لطف لیڑا، انہوں نے کہا پتر نو انجے ہی ماریں گے، انہوں نے کہا پھر جناب دے پتر پی لیجئے، انہوں نے کہا جی سارا لپسینہ پیرا رائی، وہ پھر ہوں پکیاں ہوئے آزی، انہوں نے کہا ٹھیک ہے جی پھر وہ دربار سجواؤ بندے بلاؤ ماراں گے، اوہی تیرے اعلان ہوندہ یا نہ ہوندہ تو جڑے پانچ جاننا نبوے کھڑکا کھڑکا کیا ہوئے آجو حکمران دے پتر شراب پیتی ہے، ہوتے آج مول پینے انصاف ہونے، او کھاریاں لیو جناب راجہ مدد علیہ اللہ مولا تو اٹیاں اس طرح محفوظ کرے، دربار سجیا پیر رکھن دی جگہ کوئی نہیں، پتر سامنے آ گیا جنہیں شراب پیتی ہے، پیو صاحب تختے، انہوں نے کہا جی بادشاہ جی منہ تھلے ہو سکیا مارو کوڑے، حبشی جلاد تازیانہ لے کے ٹریا، کوڑا لے کے ٹریا کہ مارا، چھت نال داد لگے تاں جملے دی قیمت ہے، ساری منت تواڈے واسطے وے، ہو سکیا ابا ٹریا نہ جو میرے حبشی، انہیں آکھیا ابا گناہ کیتا ہے، اپنے نفس نال ظلم کیتا ہے، زیادتی کیتی ہے، گجراتی کھاری زبان چاکاں دے ہی بندہ ہے، چول پڑا کیتا ہے، نائی پینی چاہی دی، لیکن ابا میری بھی ایک شرطی مارے ہو جس آپ نہ پیتی ہو، بولو جنہوں نے سمجھ آ رہے ہیں، سارے بولنا حیدری مارے ہو جس، ہن بے نمازی تے نہیں آنا 5 وقت دی نیت، مارے تے ہو جس آپ نہ پیتی ہو، اور جب اسے للکرہ ماریا حبشی بھی رکیا، پیو دا بھی منہ تھلے، انہیں آگیا سزا دا حق دارا میں کوئی نسدہ نہیں بیا، مارے ہو جس آپ نہ پیتی ہو، لیکن بابا تیرے تو لے کے اسا کیا تیرے تو لے کے پورے دربار آؤ مارو، لیکن بابا ایک شرط ہے اگر کسے کیتی چلاکی تو میں نہ دے شجرے بھی جاننا، بابا منو سارے آندہ پتہ ہے کنہ دے وڈ کے بووے آنگے رکھ کے لوگاں نو وکھا کے پیندے رہے، کھاریاں لے کوئی چہرے پریشان ہو گیا جو تسی سن دے ہو، مکہ شریف مہربانی جی،
इन्हां दी हिस्टरी पढ़ो, एक नंबर दे चोर डाकू लुटेरे काफले लुट्टण वाले। इन्हां ते जिन्हें प्राइमरी तक गए उन्हें किताबां च पढ़िया होगा, जिंदा धीआं दरगोर करन वाले, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अली वलीउल्लाह कलमे की कसम चा के पिया मालका के मैंबर से खलो के तुसी तईद ना करो, तुहाडी अपनी मर्जी की बात है, मैनू कलमे दे तकद्दस की कसम राजा मंजिल वालिया कोई एक वेड़ा आई जिहदी वजह तो मक्का शरीफ आई, और उस वेड़े का नाम है हजरत अबू तालिब। अल्लाह जाने किन्ना किन्ना दे प्यूवा कलमा नहीं पढ़िया तो बलेम सारा कुल्ले ईमान दे बाप दे ईमान दियां सदलीलां देनियां ने, बलेम सारा हजरत अबू तालिब ते लाया। उन्हें आख्या अब्बा कोई बंदा चलाकी ना करे। परेशान तो नहीं जी, मैं बात मुकम्मल कर लाना। जो 3 बारी उन्हें ललकरा मारिया तो कोई बंदा ना आया, उस आख्या मारनी उन्हें कोड़ा ताजियाना जिस आप ना पीता हो। इत्थे मेरे मुर्शद अली की आवाज आई है, ओ हसन बेटा जी बाबा कोड़ा चा ना तू पीती ना तेरिया नस्लों च किसे पीती, अल्लाह अकबर। ओ मैं सदकी हो। इमाम सोच के बनाई 4 दिन की जिंदगी आ। इमाम फिर ऐसा होना चाहिए जिहड़ा साफ करैक्टर होवे, हर पासों क्लीयर होवे, ओदी इत्थे जिकन थाने सिफारशी काम करता है, इंजी अल्लाह की अदालत मैदान माशर च इमाम काम करना। तो मैं पहले आख्या ना मिसाल एडी सोहनी तुहानू मैं दी है सादा जी, सिफारशी भी बंदा साफ करैक्टर खड़े तो थानेदार भी इज्जत करता है तो बंदा भी उठाता है, तो जो फाजा लै जाइए तो फिर सिफारशी भी लम्या पा लेंदे ने। अगो इमाम दियाँ सिफात ने, है इजाजत थोड़ा जा वक्त है दस दिया ना, इमाम दियाँ सिफात ने कि इमाम होना कैसा चाहिए। इमाम की पहली सिफत इस ते सारी बोल पोवगे खारियां लो, इमाम अल्लाह का बनाया होवे, बंदियां का ना बनाया हो। यार थोड़ा जा ते बोलो ना, मेहरबानी करो, पहली दफाया दुआवां का तलबगार है। इमाम उस जात का बनाया हो, बंदियां का ना बनाया हो। इमाम किताब का मोहताज ना होवे, जेड़ा मसला पूछे उससे वक्त दसे। बरीक जा इशारा है भाई सार चाना। मैं पहली आके मैं पहली बारी आया ना बड़ा मैं सुने बचपन भी मैं उस्तादा नाल इत्थे आए हाँ मुहर्रम के दौरान भी, लेकिन इस जुमले तो मैं दाद चाहिए जितने बैठे हो मेरे वास्ते काफ़ी हो। ये इमाम किताब का मोहताज ना होवे, इमाम कोलों मसला पूछो उसे वक्त दसे, वक्त ना मंगे। हुण जिहड़ा बंदा ना बोलिया खारियां ले दुख लैके जाऊंगा, सारे तवज्जो विच भी आए। मैं पहली दफा आया, मैं इतनी आराम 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 नाल गुफ्तगू करके न तक पहुँचाया, ये समझ के क्यों ना बोले तुसी जानना तो फिर वक्त इमाम जानना है। जेड़ा आके ना मैं धी को पूछ के आमना कल आवी, समझियो कि बंदियां दा बनाए है। होए होए मेहरबानी भाई। इमाम स्टूडेंट नहीं होंदा, इमाम टीचर होंदा है। इमाम ज़बान का मोहताज नहीं होंदा, जिस जुबान च गल कर इमाम दे नोटिस होवे, इमाम समझदा हो। मिसाल देना, इमाम कायनात के जरे जरे तो वाकफ होना चाहिए हर वक्त। मशरक के कोने च कोई अख चपके तो इमाम के नोटिस होवे, मगरब के कोने च कोई बंदा साल होवे तो इमाम के नोटिस होवे। खारियां ले अदू सोहनी गल फिर मैं केड़ी करा, तुसी इमाम बारगाह बैठे हो खारियां राजा मंजिल इत्थे मैं खलोते हाँ, मैं पढ़ रहा हूँ, ए सारे जितने बैठे हुए हो जितने बाहर खलोते हो, साडा शियाने हैदर करार दा ईमान ते अकीदे असी जो सोच रहे हैं जो साडे दिल च 12वें दे नोटिस है। बहुत मेहरबानी बोलो ऐसी बात है या नहीं। हर चीज़ 12वें दे नोटिस है। तो इमाम ऐसा होवे जिहड़ा हर गल तो वाकफ होवे। इहदे वास्ते एक 2 मिनट का किस्सा सुनो, तुहाडे रूह की गज़ा है। जिथे बोवोगे किसी टाइम मजलिस नहीं भी होंदी, कलियां दिल करदा ना कि रूह की गज़ा लभे, कोई मालकां दा फजाइल ऐसा होवे मैं उत्थे बह के वाह वाह कर ला। कुछ जुमले दुखां ले हुंदे ने। हुण जिहड़ा फजाइल का जुमला है ये इत्थे लै जाना है, इत्थे लै जाना है। जिथे बोवोगे
جے این بے ساختہ دل علی علی نہ کرے تو پھر لطف نہیں. اور تساں میرے حق کی دعا بھی کر دینی ہے. امام ہر گل تو ہر وقت واقف ہونا چاہیے. وہ سامنے کائنات انج ہوے جی میرے سامنے ہاتھ دی ہتھیلی ہے. کھاریاں لیو ابراہیم اصفہان دے رہن والا. اصفہان ملک ایران دا شہر. ایسی بات ہے یا نہیں؟ اور اے سید الساجدین دا چہیتا نوکر ہے. پریشان ہو گئے کچھ بندے. 12 امام نے 12 دے ہی اسی منتدار. لیکن کھاریاں والے تسی ویکھ رہے ہو ہر ایک ہستی وچوں نہ کسی عزادار دی فیورٹ ہوندی. ہن مثلا امام مالکاں دا ممبر ہے. میں گل حق ہی سچی کرا. بسم اللہ جی. میرا امام حسین بادشاہ نال زیادہ استغاثے ہوندے نے. میرا بطول دے پتر نال بہت زیادہ پیار ہے. میری فیورٹ ہستی ہے. کیوں؟ جس سائیکلاں تو چاہ کے گڈیاں تے بٹھایا, جس روڑی تو چاہ کے محل تے بٹھا کے آکھیا ہور منگ میں حسین ہاں. میں پہلے آگیا منو اپنی اوقات بھی یاد, امام حسین دا ترس بھی یاد. ہن میرا زیادہ تے کیا نعوذ باللہ میں باقیاں نہیں مندا, باقیاں دا بھی سلام ہے, باقیاں نے بھی ود تو ود بنی دا. لیکن ایک ہستی فیورٹ ہوتی ہے. لو مثال ہن میں وہ دیاں کوئی بندہ رد کر ہی نہ سکے. اے سرکار عباس دے علم نے انہاں دے فریرے چ ہاتھ پا کے بھی آکھن نوں تیار ہاں. ہے سارا گھرانہ لجپال, محمد والے محمد دا 5 12 14 72 ساریاں دے اسی نوکر ہاں, اسی منتدار ہاں, نام لیوا ہاں. لیکن یاد رکھنا سب تو زیادہ فقہ جعفریہ جس ہستی نال ریلیٹڈ ہے او دا نام عباس ہے. جڑے نہیں بولے میں ثابت کرنا. گھروں نکلے عباس مولا دے پرچم دا سلام. جناب جا رہے ہیں کسی 8 کروڑ دی کوٹھی بنائی اتنے کھ نہیں تو شیعہ دا دھیان ہی نہیں پیندا. چھپڑ جا لگا ہوئے اتنے عباس دے علم دا پنجا لگے ہوئے اتنے جھک کے عقیدہ یا غازی تیری عزت و عظمت و سلام. انہیں گلہ تے داد تھوڑی ہوئے گی لیکن فکر پیغام ہوئے گا. لیکن میں چاہنا کہ کسے ایک ذہن تک پہنچ جا. یعنی سب تو زیادہ ریلیٹڈ تسی کدھر آلے ہو سرکار عباس نال. گھروں نکلے سلام کیتا, گھر واپس آئے سلام کیتا. چراغ بتی جمعرات دے جمعرات کچھ ایسے نے جڑے روز جا کے کر دینے بزرگوں. ایسی بات ہے یا نہیں؟ بولو تو صحیح یار. ایسی بات ہے نا. جے اوکھی بن گئی کہ گھر کوئی پریشانی ٹر گئی سو فوراً سرکار عباس دے علم ہیٹھ. جے کوئی جناب لگ لاج پریشانی ہے تو عباس دے علم ہیٹھ. میں 80% شیعہ سے تو انہوں خواہ سکنا جنہ دا زیادہ استغاثہ سرکار عباس نال. تو کیا وہ باقی ہستیاں نہیں من دے؟ انجے ابراہیم جیڑا نا ہے انہاں دا نوکر شیعہ ہے, لیکن سید الساجدین نال بے حد پیار ہے, حد دی کوئی نہیں. سال اچ کدی 1 واری تے کدی 2 واری زیارت واسطے جاندے تے خالی نہیں تحفے بھی لے کے جاندے. پتہ نہیں کون بولے تے کون نہ بولے. کھاریاں لیا ساری گفتگو ایک پاسے تے ایک جملہ تے چھوٹا جہا واقعہ ایک پاسے. ایک دن اپنے ویڑے اصفہان ایران وچ بہ کے اپنی زوجہ نو آدا میں ہن پھر چلنا امام نو ملن. آواز پہنچ رہی ہے نا جناب تک؟ بس میں مکان لگا. بیوی آتی ہے پھر تو ہر سال ٹور جانا ہے تے تحفے بھی لے کے جانا ہے تے کدی سال ہی 2 باری بھی جانا ہے تے تیرے امام دے تے تینوں کچھ نہیں دیتا. کھاریاں لیا اپنی جگہ تو اٹھیا ہے, بیوی دے منہ تے ہاتھ رکھ کے آندا چپ کر میرا امام سندا پیا ہے. اللہ اکبر, چپ کر میرا امام سندا پیا ہے. اس آخیا کتھے مدینہ تے کتھے اصفہان. اس آخیا وقت آیا تے تینوں پتہ لگے گا وہ بندیاں دا بنایا نہیں, وہ اللہ دا بنایا. وقت گزرن دے نال نال بیوی نے آدھا میں ہن جا رہے ہیں. ایک تحفے چاہ کے امام دے گھر آیا, داخل ہوندہ رہ گیا. بادشاہ سلام فرمایا میرا بھی سلام. ابراہیم اتھوں تک بزرگ آدھنے دا اتنا پیار آئی کہ سرکار سید ساجدین اس نو ابراہیم بھائی یاد دیا. آیا تو اڈی لجپالی تو سکتی داخل ہو جائے نا. اللہ اولاد تے سایہ قائم روے جے. امام حسین کسے دا محتاج نہ کرے. فضائل چ 2-4 آنسو آگے بزرگ فرمیندے ہوندے نا. آج کل تے بزرگاں دی محنت نو مندے ہی کوئی نہیں نا. آج کل ہر کوئی آپ ہی مجتہد بن گیا. معذرت نال جنہیں چٹی داڑھی دا حیا نہیں کیتا, جنہیں بزرگاں نو یاد نہیں رکھیا, وہ قوم کدی کامیاب نہیں ہوئی. انہاں بزرگاں میلا میل پیدل سفر کر کے بہن برا دا ذکر کیتا ہے. بزرگ پڑھ دے ہوندے آن کہ اتنا پیار آئی
کہ ابراہیم بھائی یاد آن. آؤ بسم اللہ ابراہیم بھائی آ گئے ہو؟ جی بادشاہ آ گئے ہاں، تھوڑا لیٹ آیا معافی چاہتا دن نے، کوئی ایسی بات نہیں. ہر کام وچ راز، ہر کام وچ حکمت. داخل ہوتا گیا، میرے امام کھانا تناول کر رہے ہیں. ابراہیم بھائی آج میں نہ سجاد دا دل ہے، تسی میرے ہاتھ دباؤ. تھک گئے مکان لگا میں سمجھنا. ابراہیم میرے ہاتھ، اس آخیا تواڈی لجپالی میں ہاتھ دواواں؟ فرمایا ہاں. افتابہ پانی دا چایا، کوئی گل ایسی نہیں جیڑی تانوں یاد نہ ہوئے. میرے موضوع نال ٹچ ہو گئی تو میں اندازے بیان رنگ بدل دیتا ہے. ایک باری میرے والے پاسے ویکھ کے جملہ سننا. افتابہ پانی دا چایا. ہن ویکھنا امام ہاتھ اگے کیتے، فرمایا لے جیوں میں آکھنا نا پانی میرے ہتھاں تے پا، تو پانی پانا ہے. جے میں آکھنا روک تو روک دینا. چل بھائی ابراہیم پانی پایا امام. ابراہیم بھائی رکو، ہن رکو، چلو ہن رکو پیچھا کر کے آتے نے لو بھائی جیڑا نام بولیا تکلیف ہوے گی. ابراہیم ہن انہاں نوں بن لے. یا مہربانی ہن انہاں نوں بن لے. مولا بن لو وہاں تھلے تے ویکھ، ہیرے جواہرات درم دینار سونا چاندی سکے. ابراہیم روایت کرتا ہے جدن افتابے چو نکل آئی پانی آئی، ہتھاں تک ٹکران تک پانی آئی. ٹکرا کے سید ساجدین دے ہتھاں نالو جڑے قطرے زمین تے گردے آن وہ ہیرے جواہرات بن جاتے. جڑا جملہ میں پہنچانا چاہنا آخری بات، فرمائے ابراہیم میں تیرا اپنا گھر ہے، 10 دن رو تیری مرضی، مہینہ رو تیری مرضی، ساری زندگی رو، میں سجاد نو کوئی پرواہ نہیں. لیکن ایک مہربانی کری جدن گھر جاویں نا تے میری طرفوں بیوی نو دے کے آکھی امام پیا نے گھر بہ کے شریفان دے گلے نہیں کری دے. میں صدقے 4 دن دی زندگی اب مسلمان امام سوچ کے بنائی. حشر و نشری امام پیچھے اجے وقت ہے ہی سوچ لے جے کوئی ہوئی ہو جائے ملے آئی تے اجے وقت ہی سوچ کے کوئی ہو مل لے جدا حشر و نشر اتھے چنگا ہوندا ہوئے. امام دا ہی تے سارا مسئلہ بنیا نا. اگر امام دنیا مان لیندی پھر کدے بھی علی دیاں دیاں بازاراں وچ نہ رل دیاں. واللہ امام دی کچاری ہے، دن بھر رات دیاں ڈیوٹیاں نے، طبیعت اپنی بھی نہیں ٹھیک، گلا ساتھ نہیں دے رہا، لیکن اے مومنہ دیاں دعاواں نالے. کل بھی بخار آئی آج بھی، لیکن چلو وعدہ فائی ہو گئی. میں تو معذرت کی تھی لیکن انہاں کہا شاہی صرف 2 بندے پڑھن والے ہو. میں کہا چلو چل کے دعا لے لو. بھی مک گیا ہے 10 محرم دا، حسین دا محرم، زینب دا محرم شروع ہو گیا. رونا روانا کسے دے وس وچ. یہ عطا ہے اس بہن دا، اس بھرا دا جنہ کربلا وچ دسیا بہن بہن بھرا بھرا. ساڈیاں نکاح لیاں پاک نسلاں بچا گیا تے پتر بطول دا رشتیاں دی تمیز دس گیا. فتوی لانا لیا تیرے چ غیرت کتھوں آئی ہے؟ تینوں دھی بہن دا کینج پتہ لگا ہے؟ اپنا آنسو میرا آ گیا، میری مجلس ہو گئی. کدی نہ تینوں تمیزاں آندیاں جے بطول دا پتر نہ ہونا. مسلمانہ 1.25 لاکھ انبیاء محنت کیتی یا دین رے 50 سال. 11 صفر 11 ہجری 28 صفر دنیا تو نبی ٹر گئے، ظاہراً پردہ کر گئے. 61 ہجری دا محرم تک 50 سال بنتے ہیں. 50 سالوں بعد پھر معاویہ دا پتر یزید تخت تے آیا تو انہیں آخیا میں شراب بھی حلال کرانگا، جو شریعت مصطفیٰ چ حلال ہے انہوں بزرگوں نے آخیا حرام کرانگا. بہن دا بھرا نال نکاح جائز کرانگا، مرد عورت شادی بہن بھرا دی ہو سکتی ہے. ایتھے مسافر شام سین آخیا نہ وے حسین، جب تک توں تے میں یا بہن بھرا دا نکاح نہیں ہو سکتا. شعور نو جاگر کرن دا نام مجلس ہے.
7 سمندر پار تو بیٹھا میں تیری دھی پتر گھر چون تو اتنے مطمئن ہونا ہے. یہ مطمئنی کتوں آئی آ؟ یہ حسین دی وجہ تو آئی ہے. سانو رشتیاں دی تمیز دس گیا. حلال رزق کمانا عبادت ہے. کام کاج تے جاؤ، ڈیوٹیاں تے جاؤ، کاروبار اپنا کرو، لیکن 8 ربیع الاول تک جتھے تھوڑا جا بھی وقت لب جی تے نیڑے کدھر مجلس ہوئی تے ضرور ٹر جیں. کیوں؟ زینب ہون اوکھے سفر کرنے. چھ مگوئیاں ہونی شروع ہو گئی نے، تواڈے بھی کنا تک پہنچن گئی. لو جی 10 محرم تک پیٹ کوٹ کے تے کمازانی کر کے تے پنڈے اپنے نہ پھاڑ لینے زنجیر مار مار کے تے ہن پھر ویکھو روندے نے پہ توڑ محرم سفر. نہ روندے امام بارگاہ کوئی نہیں ہونا، کدھرے بھی نہیں ہونا. کتھے اتنے مٹیاں تے بزرگاں تے جواناں بیٹھے ہونے. وہ دی وجہ کاش کدی تسی میری یہ گل سمجھ لی، رات بستر تے بھی رو گے. کائنات وچ منو کوئی ایو جی بہن وکھاؤ جدا بھرا مر جائے تے رون دی اجازت منگے. جے تے ہے تے اٹھ کے کھڑے ہو کے دسو. تے جے کوئی سنی بھائی بیٹھے زیادہ کوشش کرے گا کوئی نہ. رب دی رضا نال جدا بھرا مر جائے نا، کوئی طبی موت مر جائے، ہارٹ اٹیک نال، کینسر نال، کوئی بیماری نال، کوئی ایکسیڈنٹ نال، تے بہن ساری ساری رات تے سارا سارا دن تے سال سال روندی. تے جڑے ویلے تازہ دم میت آندی ہے نا تے بہن دے وین ہی وکھرے ہوندے نے. اساں تے ویکھیا ہے، تساں بھی ویکھیا ہوئے گا. تے جڑے باہر بزرگ کھلوتے ہوندے نا وہ سر بھی ماردے رہندے تے ٹھڈا سا بھر کے آندے نے ہن ٹھیک ہے ایدا علاج ہی رون ہے. وہ محلے دے بزرگ یار سرے تے ہاتھ رکھ کے آدھے نے میری دھی نقصان تیرا وڈا ہے. روز اتنا دلی لیکن کسی شاید ہی لوڑ ہوئی تے سان دس. جدھر رب دی رضا نال مر جائے انہوں اجازتاں نہیں ہوندیاں اور ہوندیاں چوپ نہیں کر دی. پتہ نہیں کون ہائے کرے تے کون نہ. کھاریاں لیا اے وجہ ہی اسی مٹیاں تے بہ کے ماما بہنوں نال لا کے رونے کیوں ماں بھرا 9 قتل ہوئے نے تے وین ایک دی اجازت ہے. کتنے برا تبین. حاجی مقبول حسین ڈکو صاحب مالک درجات بلند کرے نے. یہ جملہ انہوں نے انہیں کیا ہو جڑے ہک وین دی اجازت ملی وہ بھی سوکھی نہیں ملی. ساریاں دی ہائے نکل جائے گی. آنسو مسافر شام دی عطا ہے. ہائے تیرے واسی چے سوئم دی مجلسی ہائے کری. عام بندے دا سوئم ہوئے تے بندے روندے نے تے تے کائنات دا بادشاہ حسین ہے. کلا نہیں نال 72 نے سار چاہیں. حاجی صاحب پڑھ دے ہوندے ہیں جڑی ایک وین دی اجازت ملی ہے نہ سوکھی نہیں دیتی ہے نہ سجاد نو پوری کربلا وچ رولے ہے. تھوڑیاں بندیاں نو سمجھ آئی. عمر سعد کول جاندے ہیں تے آدھے حسین بن نمیر کول ٹر جا. او دے کول جاندے ہیں تے آدھے عمر سعد کول ٹر جا. او آدھے شمر کول ٹر جا. اخیر آدھے نے اچھا ماں نو آکھ ایک وین کرے. او بالے قدم چاہ کے ٹریا ہے. کفیت والا جملہ ہے. اب پھوپھی اماں جی وے سجاد اماں آتے نے رول ہے لیکن وین ایک بھرا لے پاسے وے کیا دیئے بھرا 9 تے وین ایک آئیے بھرا دی لاش تے. حسین میں زینب میں رون نہیں دے دے. آج کدی اجازت دیں دے میں دس دی کربلا دی دھرتی تے کھلو کے بہنا برامان روندیاں کی جنے. عباس ویک مینو آدنی بھرا 9 قتل ہوئے نے وین ہک کرنا ہی. اللہ جانے کیڑا شیعہ ہے تے کیڑا سنی ہے لیکن میں جملہ آکھاں تے ایک واری شیعہ دی تہائی آونی چاہی دی. جڑے ویلے آکھیا نا مینو آدھنے وین ہک کر لے بھرا دی لاج تے ہاتھ رکھیا دیئے کیا میں عباس نو نہ رواں. مرحبا. کیا میں اکبر نو نہ رواں جنہوں 18 سال برکیاں چکاج کاج پالے. کیا میں قاسم نو نہ رواں میرے حسن دی نشانی آئی. کیا میں تیرے سجرے مہمانہ سعید کیس جون نو نہ رواں.
حسین دس بہن دی اوکھی بن گئی وین ہی کہ میں تیرا کرنا چاہنی ہاں کپیاں رگائیں چواز آئیے جے وین ہی کی نہ میرا کار نہ باغ دا کار نہ قاسم دا کار نہ اکبر دا کار مانی نہیں میں سکدا تو ہمیں شیعہ تے تیری آئے نہ نکلے نہ میرے سجرے مہمانہ سعید کیس جون دا کار کپیاں رگائیں چواز آئیے جے ایک وینی تے اونا دا کار جڑے 9 میلان دے بار بے وارس جوڑیے میرا دلاج دے جان کے آدیے حاجرہ نہیں میں زینب مرحبا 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 بھائی مرحبا بھائی میں صدقے ہو گیا میری تو سونی مکان ہو گئی ایو میرے جائی دی مجلس آئی آدیے حاجرہ نہیں میں زینب حسین جڑا صدقہ کر دے لیے کرنا میں تینوں اپنی پسند داس اوکھے لفظاں تے آ گیا اے دن بھراواں دی لاشاں دا ودا دا دن آؤ مسلمانہ جی حسن علی گالے تے حاصل ہے جے رون علی تے رو لینی تے جے تو سمجھنا رون علی گالے تے ساڑھے تے فتویاں دیاں کتاباں نہ چاڑیا کر قرآن ہی چلا یا کیا ہے روو زیادہ ہسو تھوڑا سوال ہو یا کتھے رویے قرآن آدھا اتھے روو جتھے ظلم چوکھے کربلا دی دھرتی تو وڈا ظلم کدرے نہیں ہویا میں تینوں ظلم سناواں کدا نہ ظلم اے تو وڈا ظلم کوئی نہیں جڑا محمد والے محمد تے ہوئے کرنا میں تینوں میں جڑا شیعہ دی ہائے نکل جائے گی بھین دی منت ایک واری داسنا میں تینوں کے آگ کے رہوں کپیاں رگائیں چواز آئیے بھین میں نو سلطان مدینہ کے رو وے زینب کسے دا غریب مار جائے تو آدھیے آئیو میرا بادشاہ مارا گیا وے حسین میں نو رئیس مدینہ کے رو میں نو نواب کربلا کے رو اور کھاریاں لیا نواب دا نام آیا ہے بین براؤ دے سینے تے جان پہ یہ رو گیا دیے اٹھ ویک تے داسن نواباں دیاں بینائی جو دیا آئے تے تیرے باسی چنا اور جے میں نواب دی بینوں دی میں کڑیاں پا کے تیری لاش دینا یا اور میں صدقے ہوں مقدیے میری پڑھائی آؤ جی بسم اللہ ایتھے آجو اگے آجو میں نے اپنے بھائی دا انتظار آئی مالک دے سفر بے قطر فرماوے امام حسین سارے تے اپنا کرم رکھے ہن ویکھو کہ میرے والے پاس میں 2 منٹاں چ ممبر انہاں دے حوالے کرن لگا آدھی میں نواب دی بہن ہوندی میں کڑیاں پا کے نہ آمدی جڑے چٹیاں داڑیاں لے نا جڑے بزرگ ذاکر سن دے رہے ہو اے جڑے جوان میرے بھائی نے تے رومن دیتے انہاں دی مہربانی ہے اے چٹیاں داڑیاں لے جڑے بزرگ ذاکر سن دے رہے ہو نا رکیا میں ترنم وچ نہیں رکیا اس واسطے بہنا کہ بات ذرا میں آسانی نال پہنچا لواں جڑے چٹیاں داڑیاں لے زیادہ سمجھو گے بزرگ ذاکر پڑھدے ہوندے آن بیٹھیاں اپنی مرضی نال نہیں تو سہائے نہیں نہ کیتی اٹھیاں اپنی مرضی نال نہیں جدن بیٹھیاں تے لباساں دے رنگ کچھ ہو رہا جدن اٹھیاں تے لباساں دے رنگ تبدیل ہو گیا پھر ساڑھے تے اعتراض ہوندہ ہے جو ذاکر سخت پڑھ دے اگر کنارے نال گال کرا اشارے نال گال کریے تو تسی ہائے نہیں کر دے لو پھر لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کھاریاں لیا میں نو کلمے دی قسم ہے اے عباس دے دووے علم نے ندے میں فریرے چ ہاتھ پا کے قسم دینا جے ایتھے بھی نہیں یقین اگر کوئی سنی بائی بیٹھے تے میں نو کھاریاں دی مسیح تے چلے جا میرے سار تے قرآن رکھ میں جھوٹ بولا میں لانتی ہوں اللہ انسانی شکل ہی نہ اٹھائے 4-5 میں قسمہ دے بیٹھا ہون تو ہائے نہ کریں تے تیرا اپنا مقدر ہے اور کھاریاں لیا میں نے ذکر دی قسمیں انہا حرام زادیاں مار کے زینب نٹھایا ہے ہائے تے تیرے واسی چنا تادیاں نے مار دیان دیان میرا دلا چھوڑا دیا ایکی میں چھوڑا اور کال دا مارا گئے میں آج آئیاں مرحبا مرحبا میں صدقی ہوں
جڑے ویلے مار دے رین آخری جملہ بھرا دی لاش نہیں سو چھوڑی رنگ تبدیل ہو گئے انہاں سارے واصل آئے آدھی بہنا کدی بیراواں دیاں لاشاں نے چھوڑ دیا اس ویلے کتا حرام زادہ شمر سجے کھپے ویکھ کے سپاہیاں نو آدھے نہیں اس انج نہیں اٹھنا ایک حل ہے سپاہی آدھے نے کیڑا حل ہے حرام زادہ سجے کھپے ویکھ کے آدھے کتھے گیا دا بیمار پتر سجاد اور کھاریاں لیا میں جھوٹ بولا لان دیوں وہاں انہاں حرام زادہ تازیاں نہ چاہ کے سجاد دی کانڈ دے مارے ہے آدھے نے اگر بھرا دی لاش نہ چھوڑی اسی تیرا پتر ماران گے اس ویلے بھرا دی لاش چھوڑ گیا دیئے نہ مارو او میرا ایکو بچ گیا ہے آدھیے نو بچان واسطے میں نسل قربان لعنت اللہ کو آؤ جی بسم اللہ 17 محرم رات کو